فرمایا میں نبی دے کولو پچھیا ہے جدو بندہ مومن دی روح قبض ہوندی ہے تے نبی پاک نے فرمایا اس طرح روح نکالی جاندی ہے جس طرح آٹے وچوں وال کڈیا جاندا ہے تے نبی نے فرمایا سورہ یوسف پڑھو اے عبداللہ بن مسعود مینوں تے سورہ یوسف وچ جواب نہیں ملے آئے حضرت عبداللہ بن مسعود نے فرمایا آ میں تینوں دساں سورہ یوسف وچ جواب کتھے لکھیا ہویا ہے ہائے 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 فرمایا جی دسو جواب کتھے لکھیا حضرت عبداللہ بن مسعود نے فرمایا جدو مصر دیاں عورتاں نے حضرت زلیخا نو تانا مارے آئے کہ تو اپنے غلام تے عاشق ہو گئی ہیں اپنے خریدے ہوئے غلام دی دیوانی ہو گئی ہیں اس نے کولو تانا برداشت نہیں ہویا پھر زلیخا نے کی کیتا ہے جناب زلیخا نے عورتاں نو بلا کے انہاں عورتاں نو پاس بٹھا کے جناب والا انہاں دے ہتھاں دے اندر پھل دے دیتے نے تے ہتھاں دے اندر جناب چھریاں بھی دے دیتیاں نے عورتاں دے ہتھاں دے اندر جدو پھل آئے تے چھریاں آئیاں ادھر جناب زلیخا نے آواز ماری ہے اے یوسف ذرا ایک دفعہ سامنے آ اللہ اکبر بولو ذرا سبحان اللہ اے یوسف ذرا ایک دفعہ سامنے آ تے حضرت یوسف علیہ السلام جدو سامنے آئے عورتاں ہتھاں دے اندر پھل موجود نے چھریاں بھی موجود نے ادھر جناب چھریاں چلائیاں جا رہیاں پھلاں تے ادھر جدو یوسف علیہ السلام تے نگاہ پئیے رب دا قرآن کہندا ہے وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ ما هذا بشرا ان هذا الا ملک کریم جدو یوسف علیہ السلام دا حسن ویکھیا جناب پھر یاد نہیں رہا کہ ساڑھے ہتھاں دے اندر کی موجود ہے رب دا قرآن کہنا ہے جناب انہاں نے پھل بھی کٹ گئے انگلیاں بھی کٹ گئیاں ہاتھ بھی کٹ گئے تے انہاں نو جناب والا کوئی خمار نہیں لگے آئے انہاں نو کوئی انہاں دا ذہن تبدیل نہیں ہویا ہے کہ ساڑھے جناب کوئی تکلیف محسوس نہیں ہوئی ہے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ کے اگر مصر دیاں عورتاں نو تکلیف نہیں ہوئی ہے تے سجنا جدو آخری وقت جڑا بندہ کملی والے مصطفیٰ دا حسن ویکھ لوے انہوں پھر موت کو لو ڈر نہیں لگدا ہے او تے کہندا ہے بڑی دیر ہو گئی ہے اسرائیل تیرا انتظار پیا کردا اللہ اکبر لیکن توجہ کرے ہو دوستان محترم اس واسطے میاں صاحب فرماندے نے کہ مٹی دا تو مٹی ہونا تے قادی بلے بلے اج مٹی دے اتے بندے آ تے کل مٹی دے تھلے تے جیون جھوٹا لارا تے موت کھڑی سارے اتے تے ورگے لکھ کروڑا سونے تے وچ خاک کے اندر رل ستے اللہ اکبر کبیرہ اس واسطے پاک پروردگار عالم فرما رہے آئے کل نفس ذائقۃ الموت حضرت اسرائیل علیہ السلام آ گئے میرے نبی نے فرمایا اسرائیل ذرا دسنا بندہ مومن دی روح نو کیویں قبض کردائیں تے کافر دی روح نو کیویں قبض کردائیں حضرت اسرائیل علیہ السلام نے فرمایا یا رسول اللہ یا حبیب اللہ بندہ کافر دی روح ایویں قبض کردا واں جویں جناب والا چھاردار داڑھی ہوے ریشم دا کپڑا ہوے نا اس چھاردار
تار داڑھی تے جناب والا چاڑی تے جدو ریشم دا کپڑا سٹیا جاوے پھر اس ریشم دے کپڑے نو چھکیا جاوے یا رسول اللہ جی میں او کپڑا تار تار ہو جاندہ ہے اے میں بندہ کافر دی روح نو قبض کر داواں میرے نبی نے فرمایا اسرائیل ذرا اے دسنا بندہ مومن دی کہ میں روح قبض کر دائیں حضرت اسرائیل نے اے فرمایا ہے یا رسول اللہ جی میں مکھن دے وچوں وال کڈیا جاندا ہے اے میں بندہ مومن دی روح قبض کر داواں تے سنو ذرا اللہ قرآن دے اندر فرما رہا ہے جدو بندہ مومن دی روح قبض کیتی جاندی ہے اللہ فرما رہا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام بندہ مومن دی روح نو قبض کرن واسطے اسرائیل آوے تے کہنا ہے یقولون سلام سلام ہوئے جناب تو آڑے تے کہ ہوئے سلام ہوئے